جہاد نفس دا کیڑا جہاد ہے؟ اے تلوار نال جہاد کرن والا بھی نہیں مردا، اے نفس نال جہاد کرن والا بھی نہیں مردا۔ جنہ نفس نال جہاد کیتا ہے انہاں جو ایک ذات حضور نو شاباش کری، کیتی ذات ہے حضور نو شاباش جڑا گیا تے اگے ساری زندگی نہیں جھکیا، جدوں جھکیا رب دی بارگاہ وچ جھکیا تے سنگڑ کے سجدہ کردا ہے۔ مریدا پوچھیا پیر دی گل کی ہے سنگڑ کے سجدہ کردے ہو؟ آندے نے جے میں ہاتھ وگ کے سجدہ کراں میرا سر ربیوں اگے لنگ جاندا ہے۔ ماشاءاللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ایک جہاد تلوار دا، جڑا تلوار نال جہاد کردا ہے او بھی مردا نہیں۔ ایک جہاد ہے نفس دا، نفس آندا شراب پی لیکن رسول پاک نے آکھیا نہیں، نفس آندا جوا کھیل لیکن اللہ دے نبی دا کلمہ پڑھیا ہے، نبی دے کلمے دا تقاضا ہے جوا کھیلنا۔ نفس آندا زنا کر، پیسے نے ہر چیز موجود ہے، اٹے کھل گئے نے لیکن ایک کہندا ہے نا نبی دا کلمہ پڑھیا نفسا تو اگے نہیں لگ سکدا ساڈے۔ جڑا نفس نال جہاد کردا مردا او بھی نہیں، جڑا نفس نال جہاد کردا مردا او بھی نہیں۔ زندگی اس گل دا نام نہیں بندہ بولدا ہوئے ساہ لیندا ہوئے، اس گل دا نام زندگی نہیں۔ یہ تے وقتی طور تے اللہ سٹیمپ لا دیندا ہے، اللہ دا قانون نہیں، بلکہ مردے ساڈے چوکھا سنتے ہیں۔ جو غزوہ بدر ہویا سی نا تے بڑے بڑے کافر مارے تے کوچ سٹے تے سرکار نے گلاں کیتیاں، سناؤ محمد دا دین سچا کہ نہیں سچا، محمد رب دا وعدہ سچا کہ نہیں سچا۔ حضرت عمر فاروق بولے یا رسول اللہ اے مریدے سن دے نے، میرے آقا نے فرمایا تہاڈا چوکھا سن دے نے تے جے کافر سن دے نے تے جتنا غلامی رسول دی زندگی گزاری ہے، ہائے ہائے سبحان اللہ، جنہ غلامی رسول سے زندگی گزاری ہے اور چوکھا سنتے نہیں، جنہ نفس نال جہاد کیتا ہے انہاں وچ جناب والا میرے پیر سچیار دا اے آستانہ عالیہ ہے، پیر سچیار دی اولاد پاک ہے، او کتے جناح دا پانی امدا سلامی کرن صحیح سلامت مہینہ رکھ کے جناب والا انہاں دیاں جستے اطہراں دا مشاہدہ کیتا جاندا ہے، زیارتاں کیتیاں جاندیاں نے، برکتاں حاصل کیتیاں جاندیاں نے۔ اوے اج اسی زندہ نائیے دوسرے دیہاڑے تیرے مرجا جان، اج زندہ نائیے طرح طرح دے فیشن کرائیے دوسرے دیہاڑے انج لگدا جویں چہرے تے لانتاں پے گئیاں نے، لیکن جن نے اللہ دے رسول دی غلامی دے اندر زندگی گزاری ہے، جن نے نفس نال جہاد کیتا ہے اونوں جناب والا سچیاں بہاد قبر چوں کٹ کے دو مہینے دیدار کراندے رہے، اودے چہرے تے چمک بستی رہندی ہے۔ نور آنکھوں میں سچے روح پہ اجالے ہوں گے، نور آنکھوں میں سچے روح پہ اجالے ہوں گے، مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے۔ انہاں آپ مردے نے نہ انہاں دے بوئے تے آون والا مردا ہے، نہ آپ مردے نے نہ انہاں دے بوئے تے میں گل مکان لیا پتا کا علماء بھی نہیں تے ناہان بھی نہیں، نہ انہاں دے بوئے تے آون والا مرد ہے۔ شاہ ساتھی فرماتے نے چار بندیاں سفر کیتا سی، ایک آیا مستری، ایک آیا توبہ، ایک آیا سنیارا، ایک آیا فقیر اللہ دا۔ جدا فقیر اللہ دا ساڈے نزدیک فقیر جی دے بوجھ پیسے نہیں، درہم نہیں، دینار نہیں، لیکن حضور وہ سے پاک فرماندے نے لا تل فقیر من لاؤ درہم والا دینار، فقیر او نہیں جے کوئی درہم ہوے تے دینار ہوے، فقیر او ہے جڑا قال یکن فیکون، جڑا آکھے ہو جا تے انج ہو جاندا ہے۔ فقیر کون ہے جڑا آکھے ہو جا انج ہو جاندا ہے۔ ایک فقیر، ایک درزی، ایک سنیارا، ایک مستری۔ شاہ ساتھی فرماندے نے ٹر پے جدوں جنگل وچ آئے تے رات پے گئی، انہاں کیا رام کر لیے، رام کرن لگے انہاں کیا جنگل ہے شیر ایتھے ہوندے نے، ایتھے درندے ہوندے نے، انج نہیں ایک ایک بندہ وارو واری ڈیوٹی دے وے۔ سب تو پہلی واری آئی مستری دی، کتی واری آئی میں دسن لیا تے مردیاں چ تے بے جاناں چ جان کنج پاندے گج کے کیا دے سبحان اللہ۔ مستری دی واری آئی
انہیں اکھا ٹائم کن لنگے گا باقی ستے نے جنگل بھی آبان ہے انہیں آرہ تیسا کٹیا نال ککر دا بوٹا ان جناب کٹیا تے ایک سونی جی نا عورت دی شکل بنا چھڑی بت عورت دا بنا چھڑیا بنا بیٹھا ٹائم مکمل ہویا واری آئی توبے دی توبے کمال کیتیا مستریا انہیں تھان میں جو کپڑا کٹیا انہیں کپڑے سی کے سونا جانا انہوں لہنگا پوا چھڑیا واری آئی سنیارے دی انہیں کیا کڑی انج نہیں سونی لگتی انہیں کڑے ہونے ایتے کننا وچ بالیاں ہونے پھر گل بنے گی انہیں جناب والا اپنے ٹائم دے وچ بالیاں بنائیاں کڑے بنائے باج دے آپ فلسطین ساتھی وچ فرماتے نے ہون واری آئی اللہ دے فقیر دی کتی واری آئی اللہ دے فقیر دی اٹھیا ویکھیا ربا ایک نے لکڑی کٹی بت بنا چھڑیا ایک کول وال سی انہیں کپڑے پوا چھڑے ایک کول وال سی انہیں کالیاں والیاں پا چھڑیاں مولا میں ساری زندگی تیری تے تیرے رسول دی نوکری کیتی مینوں کپڑے سینے نہیں ہوندے مینوں آرا چلانا نہیں ہوندا دیسا چلانا نہیں ہوندا والی بنالی نہیں ہوندی رب والو حکم ہویا تو ساڈا وکیل ہے سبحان اللہ تو کی ہے ساڈا کون پایا کون اینو پھٹا مار تے نال آ ہو جا پھٹا ماریا او دے وچ جان آ گئی سبحان اللہ کی آ گئی جان آ گئی اے وکیل فقیر کی تعریف کی ہے کہ او دے کول پیسے درہم دینار اور کوئی نہیں ہوندا انہاں دے بوئے تے جے مردہ آ جائے او زندہ ہو جاندا سبحان اللہ انہاں بوئے تے جے مردہ آ جائے او زندہ ہو جاندا ہے تے چھڑے اے آپ نہیں کھٹے نہیں انہاں دے قمیضاں وچ بھی اللہ نے ایڈیاں طاقتاں رکھیاں حاجی ابو الحسن ہرکانی لہ رحمہ سلطان محمود غزنفی دا دور ہے ایک قلعہ فتح کرنا چاہتا ہے قلعہ فتح نہیں ہوندا ایک واری وار کیتا دو واری وار کیتا تین واری وار کیتا گل نہیں بنی ہن جنابے والا اس وقت دے حکمران بھی چنگے آئے ولیاں دے در تے ٹکن والے آئے انہاں دی گل بن جاندی سی او جنابے والا حضرت فاروق حضرت ابو الحسن ہرکانی دے کول آیا آ کے عرض کرن لگا حضور تلواراں بھی نمیاں بندے بھی تگڑے فوج بھی زیادہ لیکن قلعہ فتح نہیں ہوندا آپ نے فرمایا میرے گل دا کرتا لے جا جتھے روڑا بن گیا دعا کرنی سامنے حملہ کیتا جدو حملہ کیتا ہے جنابے والا اوہی گل بنی مسلمانہ دے پیر پائے صبح تو کھڑک گئے اے نصرہ شروع ہو گئے سلطان محمود غزنفی نے کپڑا کٹیا بابا جی دی قمیض مبارک سامنے رکھی دعا کیتی مولا تین فقیر دے کرتے دا واسطہ دے کے آنا میری بگڑی بنا دے اسے وقت جنابے والا اے مسلمانہ نو اللہ طاقت دیتی انہاں دے روب تاری ہو گیا خلافت ہو گیا اے شکریہ ادا کرنا آیا حضور تسا بڑا کرم فرمایا تو اٹھے کپڑے دے صدقے اللہ فتح دیتی ہے جنابے والا حضرت ناراض ہو گئے آپ کیا ناراض کیوں ہوئے ہو آپ نے فرمایا تو میری قمیض دا مول نہیں پایا تو میری قمیض دا مول نہیں پایا قمیض دا مول کس طرح پانا ہے آپ نے فرمایا یہ تینوں روڑا بنی ہے تینوں مشکل بنی ہے تو فقط قلعے دی فتح منگی ہے کدی فتح منگی ہے قلعے دی فتح منگی ہے میں ابو الحسن ہرکانی ایک کہنا آیا اگر تو اس جگہ تے رب دے کولوں میرے کرتے دا واسطہ منگ کے ساری کائنات دی فتح منگدا اللہ تینوں ساری روئے زمین دی بادشاہی عطا ہر مشکل دی کنجی یارو اے ہاتھ ولیاں دے آئی اے ولی نظر کرن جس وے مشکل روے آئی اللہ تعالیٰ جو میں پڑھے آج سنیا ساڑی